آ میرا پیغمبر عبداللہ ابن مسعود نو تسی اپنے تو دور کرو، میں رب نو گوارا نہیں، عبداللہ ابن مسعود نو تسی اپنے تو دور کرو، میں رب نو پسند نہیں، میرا دل کردا ہے میں اللہ دی چاہت ہے عبداللہ ابن مسعود صبح بھی تواڈے نال ہوے، رات بھی تواڈے نال ہوے، دن دے وقت بھی تواڈے نال ہوے، شام دے وقت بھی تواڈے نال ہوے، مسجد چوے تے تواڈے نال ہوے، سفر چوے تے تواڈے نال ہوے، ہزار چوے تے تواڈے نال ہوے، اے تواڈے نال نال ہون، تواڈے قریب ہون، میں اللہ دی چاہت ہے، میں اللہ نو پسند ہے تے میں باز نو باز دے ذریعے آزماواں گا۔ اللہ پاک نے ساریاں باتاں ارشاد فرماون تو بعد آخر تے اللہ فرماندا ہے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ، اے میرا پیغمبر سنو میں رب دا حکم، اے منافق کہندے نے، اے کافر کہندے نے، اے مشرکین مکہ جتنے بھی نے اے کہندے نے کہ جدوں اسی آویے انہاں غریباں نو تساں اٹھا دینا ہے، جدوں اسی آویے عبداللہ ابن مسعود نو تساں واپس بھیج دینا ہے، لیکن میں اللہ دا حکم سنو، میں اللہ دی چاہت سنو، میں رب دا آرڈر سنو۔ اللہ سنیا کی حکم تے کیا آرڈر ہے؟ اللہ فرماندا ہے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ، اے میرا پیغمبر جدوں تواڈے کول تواڈے یار او آن جڑے تواڈے تے ایمان لے کے آ چکے نے، یعنی تواڈا یار بلال آوے، یعنی تواڈا یار سہیب آوے، یعنی جس وقت تواڈا یار عمار آوے، یعنی جس وقت تواڈا یار عبداللہ ابن مسعود آوے، میرا پیغمبر میرا حکم جے فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ، میرا پیغمبر انہوں اپنے تو دور نہیں کرنا، اپنے تو دور نہیں کرنا، اپنی مجلسی چوں اٹھانا نہیں، بلکہ کل سلام علیکم، جدوں تواڈے کول آن میرے انہاں یارانو اپنے صحابیانو تساں سلام کہنا ہے، سلام کہہ کے اپنی محفل تے اپنی مجلس دے اندر بٹھانا ہے۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر نبی محترم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی ایک سیرت وچوں ایک خوبی، انہاں دے اوصاف وچوں ایک وصف تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہوئی، جو کہ قرآن کریم تے عمل سی، اور ارادہ ہویا کہ کوشش کر کے نبی علیہ السلام دے بعض صحابہ کرام دی مکمل سیرت دا خلاصہ اور انہاں دی خوبیاں اور انہاں دے اوصاف بھی تواڈے سامنے پیش کرا، تاکہ انہاں چیزاں نو سمجھ کے، انہاں چیزاں نو جان کے ساڑھے اندر بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام جس طرح عمل دا شوق رکھ دے سن، جس طرح دین دے نال محبت اور پیار کر دے سن، تاکہ ساڑھے دلان دے اندر بھی وہ جذبہ اور وہ شوق پیدا ہو سکے۔ تو آج دے اس مختصر جے وقت دے اندر میں تساں احباب دے سامنے نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے نال چند گزارشات پیش کرنا چاہنا۔ جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے جلیل القدر صحابی دے، اور السابقون الاولون دے اندر انہاں دا شمار ہے، یعنی پہلے جنہاں لوگاں نے نبی علیہ السلام دی آواز تے لبیک آکھ کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت نو قبول کیتا، انہاں دے اندر جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دا شمار ہے۔
خود جناب حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے کہ میرے تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام تے ایمان لے کے آن والے صرف 5 بندے سن، 5 مسلمان سن، 6واں مسلمان میں ہوں، اور اے غربت، تنگی، پریشانی، مشکلات، کسی دے کول نوکری غلامی کرنی، اور پھر نبی علیہ الصلوۃ والسلام دے اس سخت حالات دے اندر اس دعوت کو قبول کرنا، یہ بہت بڑے دل گردے دی بات سی، بہت بڑے جگرے دی بات سی۔ جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ابن ام عبد نام تو بھی مشہور نے، یعنی لقب ہے ابن ام عبد، انہاں دی والدہ دا نام ام عبد سی، اس وجہ تو انہاں نوں ابن ام عبد بھی کہندے نے۔ اور جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی ابو عبد الرحمن کنیت سی، اور نبی علیہ الصلوۃ والسلام دے وہ صحابی نے کہ جو نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سب تو زیادہ احادیث بیان کر دینے، انہاں دے اندر جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دا شمار ہے۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نو فقیہ امت، یعنی نبی علیہ الصلوۃ والسلام دی امت دا سمجھدار تے فقیہ انسان دا لقب بھی ملے، اور محدث امت، یعنی نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث دی حفاظت کرنے والا، یہ بھی لقب ملے۔ جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے 2 ہجرتاں کی تھی، ایک ہجرت حبشہ اور دوسری ہجرت مدینہ، اور جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تمام غزوات دے اندر بھی شرکت کی تھی، یعنی اسلام دے جو غزوات ہوئے ان دے اندر، ان سب دے اندر جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی شرکت موجود ہے۔ اور اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دے اس صحابی دا ایک اور بھی لقب مشہور ہے، صاحب السواد والسواک، یعنی نبی علیہ الصلوۃ والسلام دا رازدان صحابی، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مسواک تیار کرنے والا صحابی، مسواک تیار کرنے والا۔ وہ جو روایت ہے نا کہ درخت دے اوتے چڑھے تے بریک جیاں پنڈلیاں دیکھ کے، بعض مورخین نے انہاں دے بارے لکھیا ہے کہ چھوٹے قد دے سن، یعنی کوئی بندہ بیٹھا ہوندا سی، عبداللہ ابن مسعود کھڑے ہوندے سن تے برابر لگدا سی، تو بریک جیاں پنڈلیاں سن، نبی علیہ الصلوۃ والسلام دی مسواک اتارن واسطے درخت دے اوتے چڑھے، تو صحابہ کرام دیکھ کے مسکران لگ پے۔ آپ نے فرمایا کیوں مسکران دے ہو، کیوں مسکران دے ہو؟ اللہ دے نبی پنڈلیاں دی وجہ سے۔ آپ نے فرمایا والذی نفسی بیدہ لہما اسقل فی المیزان من احد، او میرے صحابہ یہ چھوٹیاں پنڈلیاں دیکھ کے تسی مسکرا رہے ہو، انہاں پنڈلیاں دی قدر و قیمت پوچھنی جے، میں اس رب دی قسم اٹھا کے کہہ رہا ہوں جس رب دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے، میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں کل قیامت والے دن جتھے لوگاں دے عمل تول رہے ہون گے، نمازاں تول رہی ہون گیاں، نیکیاں تول رہی ہون گیاں، اتھے عبداللہ ابن مسعود دیاں اے 2 پنڈلیاں احد پہاڑ تو بھی زیادہ وزنی ہون گیاں، احد پہاڑ اس تو بھی زیادہ وزنی ہون گیاں۔ اے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی پنڈلیاں دا وزن نہیں، انہاں دے اعمال دا وزن ہے، انہاں دیاں نیکیاں دا وزن ہے، انہاں دی دین تے استقامت دا وزن ہے، انہاں دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دا وزن ہے۔ تو میں گزارش کر رہا سا تعارف سنو حضرت عبداللہ ابن مسعود دا، بچوں سنو، تسی بھی مسواک بنا کے دیا کرو اپنے والدین نو، خدمت کریا کرو۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ 15-16 سال دی عمر دے اندر، 17 سال دی عمر دے اندر اسلام قبول کی تھی۔ اس عمر دے اندر اسلام قبول کر کے جوانی دی عمر ہے، بچپنا ہے ہلے، تو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے رازدان بھی مشہور ہو گئے، اور صاحب السواک، نبی علیہ السلام دے مسواک تیار کرنے والے بھی مشہور ہو گئے، اور مسلسل نبی علیہ السلام دے وضو واسطے پانی تیار کرنا، یہ جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی خوبیاں میں چاہے خوبی، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غسل دا اہتمام کرنا، یعنی غسل واسطے پردے دا بھی اہتمام کرنا، جتے نبی علیہ السلام غسل فرمانا اس جگہ تے پردے دا اہتمام کرنا بھی عبداللہ ابن مسعود دی خوبیاں میں چاہے خوبی۔
اور جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک نو جڑے صحابہ کرام دی ڈیوٹی سی بیدار کرنا، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک نو بیدار بھی کر دیں، آپ دا بستر سیدھا کرنا، آپ دا بستر بچھانا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی ڈیوٹی سی۔ میں روایات دے اندر پڑھیا سی، بخاری دے اندر بھی موجود ہے، نبی علیہ السلام جس جگہ تے بیٹھے ہوندے سن عبداللہ ابن مسعود قدمہ وچ بیٹھ جاندے سن، اللہ دے نبی جوتا پہنن گے، جوتا عبداللہ ابن مسعود پہنائے گا، نبی پاک جوتا اتارن گے تو جوتا عبداللہ ابن مسعود اتارے گے۔ اس بنیاد تے نبی پاک اتنا خوش ہوئے، اتنا خوش ہوئے، آپ نے فرمایا عبداللہ میرے نال ملاقات کرنے واسطے لوگاں نو اجازت لینی پیندی ہے، اجازت لے کے ملاقات کر دینے عبداللہ آج تو بعد سن لین میرے سارے صحابہ، عبداللہ دا جدوں دل لاکھے میرے نال ملاقات کرتے، عبداللہ میرے نبی میرے صحابہ وچوں او صحابی ہے کہ اس نو اجازت لین دی کوئی ضرورت نہیں۔ تسی احادیث دے اندر پڑھے ہوئے گا اور سن دے رہندے ہو، حضرت ابو بکر آئے اجازت لے کے آئے، عمر آئے اجازت لے کے آئے اور جنت دی بشارت ملی، جناب عثمان ابن عفان آئے اجازت لے کے آئے جنت دی بشارت ملی، جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے اعزاز حاصل ہے، خود نبی پاک نے فرمایا عبداللہ تن اجازت لین دی کوئی ضرورت نہیں، جدوں تیرا دل کرے رات ہوئے یا دن میرے نال ملاقات کرنے دا ارادہ ہوئے آ جایا کر، میرے نال ملاقات کریا کر، میرا دل خوش ہوندہ ملاقات کر۔ اور آپ نے فرمایا عبداللہ اگلی بات سن، کوئی بھی میرے نال ملاقات کرنے واسطے آوے تو اتنی دیر ملاقات کرتا ہے جتنی دیر دا کم ہوندہ ہے، کم ہو گیا تو واپس چلا جائے۔ اور اللہ نے بھی کہا کہ میرے نبی دے کول ہر ویلے تسی بیٹھے نہ رہا کرو کہ میرا نبی تنگ آ جائے، آخر نبی پاک دے اپنے گھریلو معاملات بھی ہوندے نے، تو لہٰذا جب تہاڈا کام ہو جائے پھر تسی چلے جایا کرو واپس۔ عبداللہ اے پابندی تیرے واسطے کوئی نہیں، جب تک میں تینوں خود نہ آکھاں عبداللہ میری کوئی مصروفیت ہے واپس چلا جا، اتنی دیر تک تو میرے کول بیٹھا رہا کر، تینوں کھلی اجازت۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نالے قربت ویکھ کے اسی سارے صحابہ رشک کر دے ہوندے ساں کہ کاش کہ اے سعادت سن بھی مل گئی جیڑی عبداللہ ابن مسعود نو سعادت ملی ہوئی۔ اور خود حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے، غالباً صحیح بخاری دے اندر روایت موجود، فرمانے نے جدوں میں آیا میں عبداللہ ابن مسعود دی نبی پاک نال قربت ویکھی، نبی پاک دے نال آنا جانا دیکھیا، نبی پاک نال پیار دیکھیا، میں اے محسوس کیتا شروع ہے جتنی دیر تک میں عبداللہ نو جاندہ نہیں سا، میں نو انج لگا جے میں عبداللہ نبی پاک دے اہل بیت دا فرد ہے، نبی پاک دا کوئی قریبی رشتہ دار ہے۔ اس قربت دی وجہ تو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو اے اعزاز حاصل نے، لیکن کہندے نے میں نو بعد سمجھ آئی، میں نے بعد سمجھ آئی کہ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی اس خدمت دی وجہ تو، اس محبت دی وجہ تو نبی پاک دی اتنا قریب ہے۔ کتنا قریب سن، کتنا قریب سن، اور میں تنہوں اللہ دا قرآن سناؤں۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول مشرکین مکہ آئے اور آگے آکھن لگے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑا بھی دل کر دے اسی توڑا کلمہ پڑھ لئیے اسلام قبول کر لئیے، ساڑا دل کر دے کہ جڑی دعوت تسی دے ہو وہ دعوت اسی قبول کر لئیے، لیکن ساڑی ایک مجبوری ہے، مجبوری دسو جی اے توڑے نال غریب صحابہ نادار صحابہ جنہاں دی علاقے دے اندر کوئی اہمیت نہیں، جنہاں دی وطن تے وسیب دے اندر کوئی اہمیت نہیں، جنہاں دی اس سوسائٹی دے اندر معاشرے دے اندر کسے قسم دی کوئی اہمیت نہیں، اسی بیٹھے ہوئیے تے ساڑے برابرے بھی بیٹھے ہوں، سانو اچھا نہیں لگدا، سانو مناسب نہیں لگدا، ساڑی برادری دے لوگ تانے مارنگے، ساڑی برادری دے لوگ کون تے برادری دے لوگ گلاں کرنگے، تسی سردار ہو، توڑی سرداری دے اندر اسی نیچے بیٹھنے ہاں تے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کل تسی
जदों जांदे हो तुहाडे बराबर ते गुलाम जिहड़े साडियां गुलामियां करदे रहे, जिन्हां दे वालिद साडी गुलामियां करदे रहे, जिन्हां दा दादा साडी गुलामी करदा रहा, वो तुहाडे बराबर बैठे होणगे। लिहाजा अगर तुसी सानू कलमा पढ़ाना चाहते हो, अगर तुसी चाहते हो कि असी तुहाडे ते ईमान लैके आवीए, अगर तुसी चाहते हो इस मुश्किल वक्त दे अंदर असी तुहाडा साथ दईए, अगर तुसी चाहते हो इन परेशानी दे हालात दे अंदर असी तुहाडा साथ दईए, अगर तुसी चाहते हो वड्डे वड्डे नवाब ते सरदार तुहाडे नाल नाल खड़े होण, साडी एक शर्त है। जी दसो क्या क्या शर्त है? कहन लगे ए जेड़े तुहाडे सहाबी सुहैब, अम्मार, मिकदाद, बिलाल, ए जेड़े गरीब सहाबा ते उन्हां अंदर हजरत अब्दुल्ला इब्न मसूद भी शामिल सन। ये छोटे जे कद दा ते गुलाम जिहा ते नौकर जिहा है, इहनूं तुसी अपने नाल बिठा लैंदे हो। जदों असी आवीए तुहाडे नाल मुलाकात करन वास्ते ए मौजूद ना होण, जदों असी आवीए तुहाडे नाल गलबात करन वास्ते ए मौजूद ना होण, जदों असी तुहाडी दावत सुननी है साडी मौजूदगी दे अंदर तुसां इन्हां नूं अपने कोलों उठा देना, अपने करीब नहीं बिठाना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दिल दा इरादा बन गया, क्योंकि इस्लाम ते मुश्किल हालात सन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सहाबा कराम ते होण वाला जुल्म भी देख नहीं सन सकदे। इस वजह तो अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरादा फरमा लिया सी, हले फैसला नहीं कीता नबी पाक ने, बस इरादा कीता अल्लाह दे महबूब पैगंबर ने, चलो अज तो बाद इन्हां गरीब सहाबा नूं कह देना जदों उन्हां लोकां मुलाकात करन वास्ते आउणा होवे तुसी मुलाकात करन वास्ते ना आया जे, जदों ओ मेरे कोल बैठे होण तुसी उठ के चले जाया जे, जदों ओ आण तुसी मेरे कोलों बैठे होवो फौरन तुसां खामोशी दे नाल उठ के चले जाना है, ताकि मैं उन्हां नूं दीन सुणावां, ताकि मैं उन्हां नूं अल्लाह दी तौहीद सुणावां, ताकि मैं उन्हां नूं अपनी दावत ते पैगाम पहुंचावां। नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों ए दिल दा इरादा कीता, मुशरिकीन मक्का सरदारां ने कुरैश कहन लगे ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे ते तुहाडे दरमियान एक तहरीरी मुआहदा भी होएगा, वो मुआहदा इसे बात ते होएगा जदों असी आवांगे अब्दुल्ला इब्न मसूद तुहाडी महफिल च नहीं होएगा, जदों असी आवांगे ए गरीब सहाबी तुहाडी मजलिस च नहीं होणगे, ताकि असी अपनी बरादरी ते कौम नूं वो मुआहदा दिखा सकीए, साडा नक भी ते बाकी रवे ना, साडी भी ते कोई सरदारी बाकी रवे, असी अपनी कौम नूं विखा सकीए कि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल साडा मुआहदा हो चुका है। ये गरीबां दी मौजूदगी अज, इन्हां गुलामां दी मौजूदगी अज, अब्दुल्ला इब्न मसूद दी मौजूदगी अज साडी मौजूदगी नहीं होएगी, ते साडी मौजूदगी अज उन्हां दी मौजूदगी नहीं होएगी। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ये मुआहदा करने दा भी इरादा फरमा लिया। लोगों जो ही इरादा फरमाया आसमान तो रब्बे करीम ने जिब्रील अमीन नूं भेजा, जिब्रील अल्लाह दा कुरान लेके आया, सूरत दा नाम सूरह अनाम है। लोगों अल्लाह पाक ने कुरान करीम के अंदर ऐलान फरमाया, 7वां सिपारा है, आयत नंबर 52, 53 और 54 है। अल्लाह पाक ने वाकया उस आयत के अंदर बयान फरमाया, अल्लाह फरमाता है वला तत्रुदिल्लदीना यदऊना रब्बहुम बिल गदाति वल अशी युरीदूना वजहहू। ऐ मेरे महबूब पैगंबर अपने तो उन्हां लोकां नूं दूर कदी ना करया जे, अपने तो उन्हां लोकां नूं कदी उठाया जे ना। मेरा पैगंबर ये किहड़े लोग यदऊना रब्बहुम जेड़े अपने रब नूं बुलांदे ने, जेड़े अपने रब दी इबादत करदे ने, जेड़े अपने रब दी इबादत करदे ने कदों बिल गदाति वल अशी, सुबह भी अपने अल्लाह नूं बुलांदे ने, वल अशी ते शाम दे वक्त भी अपने अल्लाह नूं बुलांदे ने, दिन दे वक्त भी अल्लाह दी इबादत करदे ने, रात दे वक्त भी अपने अल्लाह दी इबादत करदे ने। ते उन्हां दी वजह, उन्हां दी इबादत दी वजह क्या है, उन्हां इबादत करदे क्यों ने, आखिर किस वजह तो इबादत करदे ने? अल्लाह फरमांदा है युरीदूना वजहहू, युरीदूना वजहहू, ओ चाहते ने कि उन्हां दा अल्लाह उन्हां नाल राजी हो जाए। ये इबादत करदे ने सुबह दे वक्त भी, दिन दे वक्त भी, रात दे वक्त भी, शाम दे वक्त भी। दिन और रात इबादत करने की वजह पैसे दी हवस नहीं, माल दा लालच नहीं, दौलत दी चाहत नहीं, दोहदे दी चाहत नहीं, पैसे दी चाहत नहीं, इन्हां दी सिर्फ इको चाहत है युरीदूना वजहहू, साडा अल्लाह साडे नाल राजी हो जाए, युरीदूना वजहहू, साडा अल्लाह साडे नाल
نال خوش ہو جائے یریدون وجہہ اے مینوں راضی کرن دی خاطر عبادت کردے نے ما علیک من حسابہم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردہم فتکون من الظالمین اے میرے محبوب پیغمبر انہاں یاراں نو اپنے تو دور کر کے کتے میں رب نو ناراض نہ کر پویا جے انہاں یاراں نو اپنے تو دور کر کے کتے میں رب دے نال اپنی یاری کمزور نہ کر لیا جے کتے ظالمین وچوں تساں نہ ہو جایا جے اللہ پاک نے روک دیتا اپنے پیغمبر نو آ میرا پیغمبر عبداللہ ابن مسعود نو تسی اپنے تو دور کرو میں رب نو گوارا نہیں عبداللہ ابن مسعود نو تسی اپنے تو دور کرو میں رب نو پسند نہیں میرا دل کردا ہے میں اللہ دی چاہت ہے عبداللہ ابن مسعود صبح بھی تواڈے نال ہوے رات بھی تواڈے نال ہوے دن دے وقت بھی تواڈے نال ہوے شام دے وقت بھی تواڈے نال ہوے مسجد چوے تے تواڈے نال ہوے سفر چوے تے تواڈے نال ہوے ہزار چوے تے تواڈے نال ہوے اے تواڈے نال ہون تواڈے قریب ہون میں اللہ دی چاہت ہے میں اللہ نو پسند ہے تے میں باز نو باز دے ذریعے آزماواں گا اللہ پاک نے ساریاں باتاں ارشاد فرماون تو بعد آخر تے اللہ فرماندا ہے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ اے میرا پیغمبر سنو میں رب دا حکم اے منافق کہندے نے اے کافر کہندے نے اے مشرکین مکہ جتنے بھی نے اے کہندے نے کہ جدوں اسی آویے انہاں غریباں نو تساں اٹھا دینا ہے جدوں اسی آویے عبداللہ ابن مسعود نو تساں واپس بھیج دینا ہے لیکن میں اللہ دا حکم سنو میں اللہ دی چاہت سنو میں رب دا آرڈر سنو اللہ سنیا کی حکم تے کیا آرڈر ہے اللہ فرماندا ہے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ اے میرا پیغمبر جدوں تواڈے کول تواڈے یار او آن جڑے تواڈے تے ایمان لے کے آ چکے نے یعنی تواڈا یار بلال آوے یعنی تواڈا یار سہیب آوے یعنی جس وقت تواڈا یار عمار آوے یعنی جس وقت تواڈا یار عبداللہ ابن مسعود آوے میرا پیغمبر میرا حکم جے فقل سلام علیکم فقل سلام علیکم میرا پیغمبر انہوں اپنے تو دور نہیں کرنا اپنے تو دور نہیں کرنا اپنی مجلسی چوں اٹھانا نہیں بلکہ کل سلام علیکم جدوں تواڈے کول آن میرے انہاں یاراں نو اپنے صحابیاں نو تساں سلام کہنا ہے سلام کہہ کے اپنی محفل تے اپنی مجلس دے اندر بٹھانا ہے تے انہاں نو خوشخبریاں دینیاں نے کیڑی خوشخبری ہے کتب ربکم علی نفسہ الرحمہ اللہ پاک نے رحم نو اپنی ذات دے اوتے لکھ لیا ہے اللہ پاک نے رحمت نو اپنی ذات دے اوتے لکھ لیا ہے یعنی اللہ پاک تواڈے ہر حال وچ تواڈے تے رحمت فرمائے گا اللہ پاک ہر حال وچ تواڈے نال راضی ہو جائے گا محترم سامعین کرام قرآن کریم دا ایک اور مقام ہے سورۃ دا نام سورہ کہف ہے آیت نمبر 28 ہے اللہ پاک نے ایک اور انداز دے اندر کیا ہی خوبصورت اپنے نا صحابہ کرام دی شان بیان کیتی ہے نبی پاک دے انہاں یاراں دی شان بیان کیتی ہے صحیح مسلم پڑھو اس ان آیات دا نزول پڑھو صحیح بخاری پڑھو انہاں آیتاں دا شان نزول پڑھو اے آیتاں جناب عبداللہ بن مسعود دی شان جتریاں نے اے آیتاں حضرت بلال دی شان جتریاں نے اے آیتاں حضرت مقداد تے سہیب تے عمار دی شان جتریاں نے اودوں جدوں نبی پاک نے ارادہ کر لیا انہاں لوکاں نو اپنے تو دور کر دینا اس وقت اللہ پاک نے قرآن نازل فرما کے دوسرا حکم دیتا وہ دوسرا حکم کیا ہے اللہ فرماندا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ اے میرا نبی تسی چاہندے ہو سردار تواڈے قریب ہو جان تسی چاہندے ہو نواب تواڈے قریب ہو جان تسی چاہندے ہو پیسے والے لوگ تے دولت والے لوگ کلمہ پڑھ کے تواڈے قریب ہو جان تواڈی چاہت اے اسلام انہاں دے ذریعے مضبوط ہوئے گا تواڈی چاہت اے کہ تواڈے صحابہ تو ظلم و ستم ختم ہوئے گا لیکن میں اللہ دی چاہت کیا ہے وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ اے میرے نبی انہاں سرداراں دی کوئی ضرورت نہیں انہاں نواباں دی کوئی ضرورت نہیں وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ اے میرا نبی اپنے آپ نو انہاں لوگاں دے نال جوڑ لو تے راضی ہو جاؤ تے صبر کرو کنہاں لوگاں دی معیت یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہہ جڑے لوگ صبح شام اپنے اللہ نو بلاندے نے تے اپنے اللہ دی چاہت تے اپنے اللہ دی رضا چاہندے نے اللہ فرماندا ہے ولا تعد عیناک عنہم اے میرے نبی جدوں میرا یار عبداللہ میرا تواڈا صحابی عبداللہ آوے میرا بندہ عبداللہ آوے میرا غلام عبداللہ آوے عبداللہ ابن مسعود آوے ولا تعد
आईनाका, मेरा नबी अपनी अखां दे तो फेरनियां नहीं, अपना चेहरा दे तो फेरना नहीं, अपने चेहरे ते किसी किस्म दी कोई तेवड़ी नहीं लैके आनी, अपने चेहरे ते किसी किस्म दा कोई गुस्सा नहीं लैके आना। ये जदों आन तुहानू तुहाडा चेहरे ते मुस्कुराहट होवे, इन्हां नू वेलकम आख्या करो, खुशी दे नाल इन्हां नू अपने कोल बिठाया करो। ते अगली आयत दे अंदर अल्लाह फरमांदा है वकुलिल हक, ऐ मेरा नबी कह दे वकुलिल हक मिर रब्बिकुम, हक अल्लाह पाक दी तरफों आंदा है, हक अल्लाह दी तरफों नाज़िल होंदा है। फमन शाअ फलयुमिन वमन शाअ फलयकफुर, जेदा दिल करदा है ओ ईमान लेके आवे, जेदा दिल करदा है ओ कदी भी ईमान ना लेके आवे, यानी जेड़ा चाहंदा है ईमान लेके आवे ले आवे ईमान। और जेड़ा बंदा कहंदा है कि इन्हां गरीब सहाबियां नु यानी अब्दुल्ला इब्न मसूद नु, हजरत मिकदाद ते बिलाल ते सुहैब नु अपने तो दूर कर दियो ते फिर मैं ईमान लेके आवांगा, मेरा नबी मेरा हुक्म है इन्हां नु अपने तो दूर करया जे। जे दिल आखे ते ईमान लेके आउण, जे दिल आखे ते ना लेके आउण ईमान, मैनू इन्हां दे ईमान दी कोई जरूरत नहीं। जब तक तुहाडे सहाबा दी इज्जत ते हया नहीं करनगे, जब तक तुहाडे सहाबा नाल प्यार नहीं करनगे, जब तक अब्दुल्ला इब्न मसूद नु अपना भिरा नहीं समझणगे, ए जितना मर्जी तुहाडे ते ईमान लेके आउण, मैं रब नु इन्हां दे ईमान दी कोई जरूरत नहीं। जेड़ा तुहाडियां जुत्तियां सीधियां करदा है, जेड़ा तुहाडे नाल सुबह शाम रहंदा है, जेड़ा तुहाडे नाल इतनी मोहब्बत करदा है, ओनू दूर करके जे सरदार कलमा पढ़न, मैं रब नु इन्हां दा ईमान कबूल नहीं। ऐ शान है अब्दुल्ला इब्न मसूद दी। अल्लाह ने कुरान दिया आयतां नाज़िल फरमाया मेरा नबी मेरा दिल नहीं करता है तुहाडे तो दूर होण, मैं रब नू पसंद ही नहीं तुहाडे तो दूर होण, मैंने पसंद है कि ये तुहाडे करीब होण, ये तुहाडे नेड़े नेड़े होण। कौन? जनाबे अब्दुल्ला इब्न मसूद, कौन? जनाबे बिलाल, जिन्हां नाल कोई बैठण वास्ते। अज भी साडे मुआशरे च कई इस तरह दे बद दिमाग लोग मौजूद होंदे ने, इन्हां नाल सानू ना बया करो, साडा स्टेटस हो रहे भाई। ऐसा कलमा पढ़िया अल मुस्लिम अखुल मुस्लिम, मुसलमान मुसलमान का भाई है, जितना मर्जी कमजोर है। और किसी ने क्या खूब कहा, एक ही सफ में खड़े हो गए महमूद व अयाज, ना कोई बंदा रहा ना कोई बंदा नवाज। मोहतरम सामीन इकराम इस्लाम है जेड़ा गुलाम ते आका ते मौला नू बराबर दे हुकूक दे इकट्ठे बिठांदा है, बतौर इंसान बराबर दे हुकूक ने। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नू अल्लाह ने रोक दिता, मेरा नबी जे तुहाडे इन्हां गरीब सहाबियां दा इन्हां हया नहीं करना ते इन्हां दे ईमान दी मैनू कोई जरूरत नहीं, इन्हां दे कलमे दी मैनू कोई जरूरत नहीं। और इत्थे अज दे दौर च भी मैं इस मुहब्बत ते प्यार दा इजहार करांगा। ओए साईं दे यारां दा जेड़ा हुब्बदारो सी, हशर दिहाड़े उंदा बेड़ा पारो सी। साईं दे यारां अज कोई बंदा गल करे नबी पाक दे सहाबा ते, एतराज करे नबी पाक दे सहाबा ते, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा दे बारे अपनी ज़बाना दराज करे ते फिर आखे भी मैं कामयाब हो जावांगा, कोई नहीं कामयाब होना उन्हें। अल्लाह ने अपने नबी नू आख्या जे इन्हां नाल नफरत करके, इन्हां गरीब तुहाडे सहाबा नाल नफरत करके मोमिन होना चाहते ने, मैंने इन्हां दे ईमान दी कोई जरूरत नहीं, मैंने इन्हां दे ईमान दी कोई जरूरत नहीं। इसलिए मैं गुजारिश कर रहा हूं, साईं दे यारां दा जेड़ा हुब्बदारो सी, हशर दिहाड़ वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी। साईं दे यारां दा जेड़ा हुब्बदारो सी, देखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी। तू शहर मदीने जाके, तू शहर मदीने जाके देखी रोज़े ते नजर जमा के, नजर जमा के यारां दा सईं नाल, यारां दा सईं नाल सुन दरबारो सी, यारां दा सईं नाल सुन दरबारो सी। देखी हशर तिहाड़ उंदा बेड़ा पारो सी। साईं दे यारां दा जेड़ा हुब्बदारो सी, वेखी हशर तिहाड़ उंदा बेड़ा पारो सी, उंदा बेड़ा पारो सी। जेड़ा है सरकार दा नौकर, ओ जेड़ा है सरकार दा नौकर, साईं दे हर यार दा नौकर, यार दा नौकर।
पर उस दे दिल विच सोना हैदर करारो सी उस दे दिल विच सोना हैदर करारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी साईं दे यारां दा जेड़ा हुबदारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी ओए होसी महशर दा मैदाने आसी नबियां दा सुल्ताने होसी महशर दा मैदाने आसी नबियां दा सुल्ताने हाँ सुल्ताने साईं दे नाल सिद्दीक उमर जरारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी साईं दे यारां दा जेड़ा हुबदारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी आका शफात करे सी कौसर दा जाम पिले सी सहाबा अहले बैत दा जो भी हुबदारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी सहाबा अहले बैत दा जो पहरेदारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी साईं दे यारां दा जेड़ा हुबदारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी वेखी हशर दिहाड़ उंदा बेड़ा पारो सी फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इह्तदू अगर नबी पाक दे सहाबा जैसा ईमान लेके आओगे तो फिर तुहानू हिदायत मिलेगी फिर अल्लाह पाक दी रहमत मिलेगी। आओ महतरम सामईने कराम मैं अब्दुल्ला इब्ने मसूद दा हले सिर्फ तारुफ तुहाडे सामने रखे है शान ते मकाम तुहाडे सामने रखे है। नबी पाक दी एक हदीस सुनो जो जामे तिरमिज़ी दे अंदर हसन सनद दे नाल मौजूद है। इमाम अलबानी रहमहुल्लाह ने इस रिवायत को सही दर्जे दी रिवायत आखे है। नबी पाक दा फरमान सुनो अल्लाह ताला दे महबूब पैगंबर नबियां दे इमाम कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दिन अपने सहाबा कराम को इरशाद फरमाया ऐ मेरे सहाबा कराम दी जमात कोई पता नहीं कदों अल्लाह पाक दी तरफों बुलावा आवे मैं अपने रब दे बुलावे ते लब्बैक आके अल्लाह पाक दी मुलाकात नू पसंद करां और मैं दुनिया छोड़ के चले जावां। कोई पता नहीं कदों मेरी इस दुनियावी जिंदगी दा इख्तिताम हो जाए और मैं अपने रब दे हुजूर पेश हो जावां। आपने फरमाया मेरे साहबा कोई पता नहीं मौत दा कोई पता नहीं जिंदगी दा कदों खत्म हो जाए लिहाजा मैं तुहानू एक वसीयत करना चाहना जी अल्लाह दे पैगंबर क्या वसीयत है। नबी पाक ने फरमाया इक्तदू बिल्लज़ीना मिन बादी आ मेरे सहाबा मेरे तो बाद अगर किसी मसले दे अंदर तुहाडा आपस विच किसी किस्म दा कोई मसला हो जाए या दुनियावी मामलात दे अंदर किसी किस्म दा कोई इख्तिलाफ हो जाए इक्तदू बिल्लज़ीना मिन बादी मेरे वफात तो बाद मेरे दुनिया दे चले जान तो बाद तुसां इक्तदा करनी होवे ते मेरे यार अबू बकर दी इक्तदा करे आजे व उमरा और मेरे यार अबू उमर तो अबू बकर सिद्दीक तो बाद मेरे यार उमर दी इक्तदा करे आजे मेरे यार उमर दी पैरवी करे आजे। यानी कुरान हदीस दे मसाइल तो बाद दुनियावी किसी मामले दे अंदर यतीम दा कोई मामला तुहानू समझ नहीं आ रहा तुसां मसला समझना होवे बात नू समझना होवे हक नू समझना होवे सच नू समझना होवे ते मेरे यार अबू बकर ते उमर दी इक्तदा ते पैरवी करे आजे तुहानू हक समझ आ जाएगा सही रास्ता समझ आ जाएगा हकीकत समझ आ जाएगी सच तुहाडे सामने वाज़े हो जाएगा। और नबी पाक ने फरमाया वहतदू बिहदी अम्मार ते मेरे यार अम्मार दी नसीहत नू भी कबूल करे आजे मेरे यार अम्मार दे मशवरे नू भी मने आजे मेरा यार अम्मार जेड़ा मशवरा तुहानू देवे या जिस हवाले नाल तुहाडी रहनुमाई करे मेरे यार अम्मार दी रहनुमाई नू ही तुसां तस्लीम करना है। और चौथी बात नबी पाक ने क्या फरमाई आपने फरमाया व तमस्सकू बि अहद इब्न मसूद और मेरे सहाबा अपने आप नू चिमट चिमटा लिया जे तमस्सक दा माना
ہوندا ہے کسے چیز نال چمٹ جانا کسے چیز نال جڑ جانا آپ نے فرمایا وتمسکو جڑ جایا جے میرے یار عبداللہ ابن مسعود دے نال بے عہد ابن مسعود میرے یار عبداللہ ابن مسعود دے عہد دے نال میرے یار عبداللہ ابن مسعود دی وصیت دے نال میرے یار عبداللہ ابن مسعود دی سیرت دے نال میرے یار عبداللہ ابن مسعود دے طریقے دے نال میرے یار عبداللہ ابن مسعود دے اخلاق دے نال میرے یار عبداللہ ابن مسعود دے طور دے نال میرا یار عبداللہ ابن مسعود دی زندگی دے نال یعنی جس طرح میرا یار عبداللہ ابن مسعود زندگی گزارے ویسے تساں زندگی گزارنی ہے کیوں کیونکہ عبداللہ ابن مسعود تے یقین سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے صحابہ کرام تے یقین سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو میرے صحابی اپنی جان تے قربان کر سکتے ہیں لیکن کسی موقع تے میری سنت دی مخالفت نہیں کر سکتے اپنی جان تے قربان کر سکتے ہیں لیکن کسی موقع تے اللہ دی توحید دے نال توحید دے معاملے کمپرومائز نہیں ہو سکتے کمپرومائز نہیں کر سکتے لجک نہیں دکھا سکتے محترم سامعین کرام حدیث میں تواڈے سامنے پیش کر چکا نبی پاک دا فرمان میں تواڈے سامنے پیش کر چکا کہ عبداللہ ابن مسعود دی سیرت دے نال جڑ جانا ہے عبداللہ ابن مسعود دی دے نال اپنے آپ نو چمٹا لینا ہے عبداللہ ابن مسعود دے نال تمسک اختیار کرنا ہے عبداللہ ابن مسعود دی سیرت دے زندگی دے نال اپنے آپ نو جوڑ لینا ہے آخر عبداللہ ابن مسعود دی زندگی دے اندر ایسا کیا سی میں تواڈے سامنے حضرت عبداللہ ابن مسعود دی زندگی دے دو چار پہلو پیش کرن لگا سب تو پہلے لا الہ الا اللہ ہے سب تو پہلے اللہ دی توحید ہے سب تو پہلے اللہ دی وحدانیت ہے سب تو پہلے رب کریم دی ربوبیت ہے سب تو پہلے الہ دی الوہیت ہے سب تو پہلے ساڈے اللہ پاک دی توحید دا معاملہ ہے جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ دی توحید دے معاملے بڑے غیرت مند سن حضرت عبداللہ ابن مسعود دی پہلی خوبی سنن لگا جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اللہ دی توحید تے بڑے استقامت والے سن استقامت دے پہاڑ سن جے سمجھ نہ آوے اللہ دے دشمن ابو جہل اللہ دا دشمن اللہ دی توحید دا دشمن ابو جہل جدوں بدر دے میدان دے اندر گریا پیا سی جناب سیدنا معوذ تو معاذ رضی اللہ عنہما انہاں دو بھراواں نے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تو پہلے ابو جہل نو زمین تے گرا دیتا ابو جہل مرن والا ہویا تے زمین تے ڈگا پیا جناب عبداللہ ابن مسعود دوڑ دے ہوئے آئے اور آگے ایدی گردن تن تو جدا کی تھی آگے تلوار اٹھا کے سب تو پہلے انہوں سوال کیتا او اللہ دے دشمن ابو جہل تو ہی ابو جہل جڑا مکے دے اندر میرے سر دے اندر چھوٹے چھوٹے زخم کردہ سے تے کہندہ سے عبداللہ تنو مارنا بھی نہیں تے تنو زندہ بھی نہیں رہن دینا یعنی تیری زندگی عذاب بنا کے رکھاں گے چھوٹے چھوٹے زخم میرے سر دے اندر کردہ ہوندہ سے تاکہ میں نو تکلیف ملے نہ میں مر سکاں نہ میں جی سکاں اللہ دے دشمنہ آج ڈگیا پہ ہیں جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے گردن دی تن تو جدا کی تھی تے سر اٹھا کے اللہ دے معبود پیغمبر دے سامنے آ گئے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا کلمہ توحید تسا مکے دی بلند کیتا سی جڑا کلمہ توحید تسا مکے دے اندر پھیلایا سی جڑے کلمہ توحید دی دعوت تسا مکے دے اندر دیتی سی ابو جہل توحید دا دشمن اللہ پاک دی وحدانیت دا منکر رب کریم دی ربوبیت دا منکر اللہ پاک دی الوہیت دا منکر اے سر دا سامنے آیا پہ ہے آج کچلیا جا چکا ہے آج دی موت ہو چکی ہے آج شرک دی موت ہو گئی آج کفر دی موت ہو گئی آج عبداللہ ابن مسعود دے دل نو سکون ملیا اے کیوں جناب عبداللہ ابن مسعود سارا معاملہ کر رہے ہیں کیونکہ عبداللہ ابن مسعود نو اللہ دی توحید نال بڑا پیار سی لوگ رب کریم دی توحید نال بڑی محبت سی تسی بھی اپنے دلان دے اندر اللہ دی توحید دی غیرت پیدا کرو کیویں جویں جناب سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر اللہ دی توحید دی غیرت سی یہ سمجھنا میں لوگوں ایک اور روایت تے غور کرو حوالے دا میں ذمہ دار ہوں جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے داخل ابن مسعود حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ایک عورت دے کول آئے علا امراتن ایک عورت دے کول آئے جناب عبداللہ ابن مسعود نے فرعا علیہا جزءا من الحمراتی فقطعتہ قطعا عنیفا حضرت عبداللہ ابن عمر
عمر نے جو ہی اس عورت نو دیکھیا حضرت عبداللہ ابن عمر نے اس عورت دے گلے دے اندر ایک سرخ رنگ دا دھاگا دیکھیا تے غصے دے نال اس دھاگے نو پکڑیا تے توڑ کے تے پھینک دیتا توڑ کے زمین تے پھینک کے کیا فرمان لگے حضرت عبداللہ فرمان لگے قال ان آل عبداللہ بے شک عبداللہ دی آل عبداللہ دی گھر والی ہوئے عبداللہ ابن مسعود دی بیوی ہوئے تے او دے گلے دے اندر شرکیہ تویز موجود ہوئے او دے گلے دے اندر دھاگا موجود ہوئے او دے گلے دے اندر کوئی ضمانت دے ضامن موجود ہوئے جی میں آج دے دورے چ امام ضامن بڑا مشہور ہویا پہ ہے اے جی فلانا دھاگا ہے اے جی فلانا دھاگا ہے چھلا پاؤ تے بواسیر مک دیئے فلاں حضرت دا چھلا لے آندہ تے انج ہوئے فروزہ پاؤ تے او جڑے نا رزق روزیت تھوڑ نہیں آندی اس رنگ دا چھلا پاؤ تے نوکری لگ دیئے تے برکتاں اے جڑے گندے قسم دے عقیدے نے اے جڑے جہالت بھرے عقیدے نے اے جی ایس جگہ تے تویز استغفر اللہ معاذ اللہ ناف والی جگہ تے تویز بنو جی لت دے نال تویز بنو پہلواناں نو لتاں نال بھی تویز بنیا جاندا ہے بازو دے نال بھی تویز بنیا جاندا ہے گلے دے اندر تویز لٹکائے ہوئے نے اے جی فلانی چیز تو بچن دا ذریعہ ہے اے نظر تو بد تو بچن دا علاج ہے اے فلان چیز تو بچن دا علاج ہے حضرت عبداللہ ابن مسعود اپنے گھر دے اندر آئے اور آ کے دیکھا انہاں دی بیوی نے لال کلر دا لال رنگ دا ایک دھاگا اپنے گلے دے اندر لٹکایا ہویا پکڑیا ان دھاگے نو تے جھپی دے کے زمین تے سٹیا فرمان لگے ہووے عبداللہ دا گھر تے ایمان دھاگیاں تے ہووے عبداللہ ابن مسعود دا گھر تے نبی پاک دی حدیث دی مخالفت ہووے عبداللہ ابن مسعود دا گھر تے اللہ پاک دی توحید دی مخالفت ہووے عبداللہ ابن مسعود دا گھر تے او دے اندر شرک دی بو آوے ہووے عبداللہ ابن مسعود دا گھر اور او دے اندر اللہ پاک دی توحید دی مخالفت ہو رہی ہووے میں نے گھر گوارا نہیں بیوی نو کہنے لگے سن آج تو بعد اس طرح دا دھاگا اگر میں تیری گردن دے اندر دیکھیا تو میرے گھر اندر تو نہیں رہیں گی آج تو بعد اس طرح دا عمل نہیں کرنا ایسی غیرت تسی بھی پیدا کرو لوگو جو جناب عبداللہ بن مسعود دی غیرت سی مردے مر سکتے ہیں لوگو غیر دے دروازے تے جھک بھی نہیں سکتے تے غیر دے دروازے تے اپنے ہاتھ پھیلا بھی نہیں سکتے منگاں گے مدد تے کدے کل منگاں گے کدے کل منگاں گے کئی کان ٹوٹے لوگ ہوندے نا معاشرے کو لگے پھر دے ہوندے اگلے دن ایک پوسٹ لگی سی صرف یا اللہ مدد صرف اللہ مدد کر سکتا ہے صرف اللہ مدد کر سکتا ہے ایک پوسٹ لگی سی تھلے ایک بے وقوف نے لکھا سی یہ موبائل بھی تو مددگار ہے موبائل بے جان چیز ہے یہ جو آپ نے پوسٹ ہماری طرف بھیجی ہے یہ موبائل کی مدد سے ہمارے پاس آئی ہے نا موبائل کی مدد لہذا موبائل بھی مددگار ہوا انٹے کافر بھی مددگار نے پھر انٹے مشرک بھی مددگار نے انٹے پھر کتا بھی مدد سارے اگر مدد منگو بھئی ما تحت الاسباب اور ما فوق الاسباب مدد تو ما فوق الاسباب تے ما تحت الاسباب دی مدد دا فرق سمجھو ما فوق الاسباب اور ما تحت الاسباب کیا ہے یعنی اسباب دے تحت سبب دے تحت مدد کوئی مشرک بھی کر سکتا ہے مثلا ایک چھوٹا جا بچہ بیٹھا ہے میں اس نے کہنا جی اے رومال میں نے پکڑا اے پکڑائے گا لہذا اے مددگار ہو گیا میں اے دیکھو مدد دے نعرے مار بلند کرا کسی نے اندر جی بیوی سے پانی مانگتے ہو یہ بھی تو مدد ہے سائیکل چلاتے ہو یہ بھی تو سفر کرنے کے لیے مدد ہے موٹر سائیکل چلاتے ہو یہ بھی تو سفر کی سہولت کے لیے مدد ہے یہ سارے پھر مددگار بن گئے یہ سارے بھائی ما تحت الاسباب کے تحت مدد کرنا اور ہے اور ما فوق الاسباب یعنی سبب کوئی بھی نہ ہوئے تے مدد کرنی ہو کون کر سکتا ہے بولو کون کر سکتا ہے اے جڑی ولیاں کل قبر تے جا کے مدد منگ دے نہ ولی شدہ سن رہے ہیں تے نہ وہ جواب دے سکتا ہے اے ما فوق الاسباب مدد ہے اے مدد حرام ہے ولیاں نہیں دعا کرو مغفرت دی دعا کرو اللہ اس ولی دی مغفرت فرمائے اللہ اس ولی نو اللہ اپنی جنت دے جگہ دے اللہ اس ولی نو اپنے رحمتاں عطا فرمائے اللہ اس ولی دے سارے گناہ معاف کرے اللہ پاک اس ولی دے درجے بلند کرے یہ دعا کرو یہ کوئی حرج نہیں لیکن اوتھے کھبو ساڈیاں تواڈے تک تے تواڈیاں اللہ تک اے شرک ہے تویز بنی پھردا ہے اے شرک ہے دھاگے لٹکائی پھر دے جی دھاگا بچائے گا اے شرک ہے ہانڈی پٹھی لٹکا دیتی ہے اے شرک ہے جناب عبداللہ بن مسعود نو کسے بندے نے پوچھا عبداللہ اللہ دی زمین تے سب تو بڑا گناہ کی ہے اللہ دی زمین تے سب تو بڑا گناہ کی ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں اپنی طرفوں کیوں دساں میں تینوں سونے نہ فرمان سنانا میں تے نبی پاک دی حدیث سنانا جی سناؤ عبداللہ
جناب سیدنا حضرت عبداللہ ابن مسعود فرمان لگے میں اللہ دے نبی دے کول بیٹھا ہویا سا ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے حاضر ہویا تے اللہ دے پیغمبر نو سوال کرن لگا اے اللہ دے محبوب پیغمبر ایو ذنب اکبر عند اللہ اے اللہ دے محبوب پیغمبر اللہ دے ہاں سب تو بڑا گناہ کیڑا ہے اللہ دے ہاں سب تو بڑا گناہ کیڑا ہے یعنی سب تو بڑا گناہ وہ کیڑا ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان تدعو ندن وہو خلقک کہ تو اللہ نو چھوڑ کے ایسی چیز نو پکارے جنوں اللہ نے پیدا کیتا ہے کسے شریک نو پکارے اللہ نو چھوڑ کے کسے ایسے بندے کل مدد منگے جنوں اللہ نے پیدا کیتا خالقہ کا تے تینوں بھی اللہ نے بنایا مخلوق کل مدد منگنا اللہ دی زمین تے سب تو بڑا گناہ ہے لیکن پھر کوئی تنو دھوکا نہ دے وے ما فوق الاسباب مدد حرام ہے ما تحت الاسباب مدد بیوی کل بھی منگ سکدے ہو بھرا کل منگ سکدے پتر اولاد کل منگ سکدے اولاد اپنے والدین کل منگ سکدی ہے والدین اپنی اولاد کو منگ سکتے ہیں یار اپنے یار کو منگ سکتا ہے ہمسایہ اپنے ہمسائے کو منگ سکتا ہے یہ جتنی بھی مدد ہے یہ ما تحت الاسباب ہے یعنی سبب دے تحت ہے اور یہ سبب پیدا کرنے والا کون ہے یہ میرا اللہ ہے حقیقی معنی دی مدد صرف اور صرف اللہ کر سکتا ہے جناب عبداللہ ابن مسعود دے دل دے اندر اللہ دی توحید دی غیرت سی اس لئے فرمان لگے میری بیوی ہوئے تے میرے گھر دے اندر شرک ہوئے عبداللہ ابن مسعود نو ایک گوارا نہیں اے پہلی خوبی سی لوگو حضرت عبداللہ بن مسعود دی دوسری خوبی کیا سی او دوسری خوبی ہے وے عبداللہ ابن مسعود دے سامنے جدو اللہ دے نبی دا فرمان آندا سی اپنا سر تن قربان کر دیندے سن عبداللہ ابن مسعود دے سامنے جدو نبی پاک دی حدیث آندی سی اپنا سب کچھ قربان کر دیندے سن اپنی فکر قربان اپنی سوچ قربان اپنی چاہت قربان اپنا تن من دھن قربان اپنا مال قربان جے سمجھ نہ آوے جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے اس مشہور واقعے تے ذرا غور کرو اللہ دے محبوب پیغمبر دے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے داخل ابن مسعود حضرت عبداللہ ابن مسعود مسجد دے اندر داخل ہو رہے سن تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم منبر تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرما رہے سن اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اجلسو میرے صحابہ دی جماعت بیٹھ جاؤ کیونکہ بعض صحابہ کھڑے ہوئے سن مسجد دے اندر نبی پاک نے فرمایا اجلسو تسی بیٹھ جاؤ عبداللہ ابن مسعود چل رہے سن دروازے دے درمیان جی بیٹھ گئے دروازے والی جگہ تے ہی بیٹھ گئے نبی علیہ الصلوۃ والسلام نے دیکھا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عبداللہ دروازے کیوں بیٹھ گئے اللہ دے محبوب پیغمبر تساں فرمایا اجلسو میرے کان دے اندر وہ آواز آئی ہے ہوے فرمان مصطفیٰ تے عبداللہ اس تو بعد اپنا قدم اٹھاوے کیویں ہو سکدا ہے ہوے فرمان پیغمبر تے عبداللہ اس تو بعد کوئی حرکت کرے کیویں ہو سکدا ہے جو ہی تہاڈی آواز میرے کن چاہیے اللہ دے نبی میں اے ہوئی سمجھے کہ نبی پاک دا فرمان آ گئے ہن قدم اٹھانا گوارا نہیں میں دروازے دے درمیان اس لیے بیٹھ گیا آپ نے فرمایا میرے یار عبداللہ میں تین نہیں سی آکھیا میں تے اے جڑے درمیان وچ کھڑے ہوئے سن انہاں دے بارے بات کیتی سی تو اگے آ تے میرے قریب ہو کے بیٹھ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے قریب بلا کے بٹھایا کون عبداللہ ابن مسعود جدو اللہ دے پیغمبر دا فرمان آوے نبی پاک دی حدیث آوے اپنا سب کچھ قربان کر دین والے صحابی دا نام حضرت عبداللہ ابن مسعود ہے خود جناب حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میں عبداللہ بن مسعود دی پوری زندگی دا مطالعہ کیتا میں عبداللہ ابن مسعود دی پوری زندگی نو جاننا میں عبداللہ ابن مسعود دی پوری زندگی نو جاننا میں پوری زندگی دے اندر عبداللہ ابن مسعود نو نبی پاک دی مخالفت کسے جگہ تے کردیاں نہیں ویکھیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر حال دے اندر سنت دی پیروی کرن والے دا نام عبداللہ بن مسعود ہے جے اس طرح بھی سمجھ نہ آوے ایک اور حدیث تے ذرا غور کر لو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک دن درس دے رہے سن اور درس دے دوران فرمان لگے اللہ دی لعنت ہوے انہاں عورتاں تے جڑیاں عورتاں اپنے چہرے دے بال اکھیڑ دیاں نے خوبصورتی واسطے
اللہ دی لعنت ہوے انہاں عورتاں تے اللہ لعنت کردا انہاں عورتاں تے جڑیاں عورتاں اپنے دندان دے درمیان اپنے دندان دے درمیان وقفے پیدا کروان تاکہ چھوٹی عمر دیاں محسوس ہون تے خوبصورتی محسوس ہوے تے اللہ دی لعنت ہوے انہاں عورتاں تے اللہ لعنت کردا انہاں عورتاں تے جڑیاں عورتاں تے خواتین خوبصورتی واسطے مرداں دی مشابہت اختیار کرن یعنی مرداں جیسے بال کٹوان مرداں دی مشابہت مرداں دے نال رلن دی کوشش کرن اللہ دی لعنت ہونی انہاں عورتاں تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحابی ہے جدا نام ام یعقوب ہے انہیں حضرت عبداللہ ابن مسعود دی یہ بات سنی حضرت عبداللہ ابن مسعود دے سامنے پردے دی حالت دے اندر وہ خاتون آ گئی ام یعقوب کہنے لگی عبداللہ ابن مسعود انہاں دو جلدان دے درمیان جڑا اللہ دا قرآن ہے انہاں دو کتیاں دے درمیان جڑا اللہ دا قرآن ہے اے سارا قرآن میں نو آندہ ہے اے سارے قرآن دی میں کاریا ہاں اے سارا قرآن میں نو زبانی یاد ہے تے دے مسئلے بھی سارے میں نو زبانی یاد نے میں قربان جوان لوگوں نبی پاک دے دور دیاں خواتین تو آپ دے صحابہ دے دور دیاں خواتین تو اس دور دیاں خواتین کیا خواتین سن کیا دعویٰ کیتا کہنے لگی اللہ دے پورا قرآن بھی میں نو یاد ہے اس قرآن دے اندر جو مسئلہ بیان ہویا ہے وہ مسئلہ بھی میں نو یاد ہے اس پورے قرآن ایک آیت بھی ایسی نہیں جڑی آیت دے اندر اللہ پاک نے اس طرح دی کوئی لعنت والی بات کیتی ہوئے جڑی بات تو کیتی ہے عبداللہ کس بنیاد تے قرآن دے بارے تو بات کیتی ہے یا میں نو کوئی آیت وخا جڑی آیت اللہ پاک نے لعنت کیتی ہوئے یا پھر اپنا مسئلہ واپس لو سنو لوگو جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کیا تو اللہ دے قرآن دی آیت نہیں پڑھی کیڑی آیت ما آتاکم الرسول فخذو وما نہاکم عنہ فانتہو جڑا اللہ فرمان ہے جڑی شے میرا رسول دے دے وے انہوں لے لو تے جڑی چیز تو میرا پیغمبر منع کر دے اس چیز تو رک جاؤ نبی پاک نے نہ عورتاں تے لعنت کیتی ہے لہذا نبی پاک دا لعنت کرنا اے اللہ دا لعنت کرنا ہے وہ عورت کہنے لگی عبداللہ مسئلہ تے میں نے سمجھ آ گیا ہے لیکن تیرے گھر والی بھی انہاں چیزاں دے اندر شامل ہو چکی ہے یعنی جڑی حدیث تو بیان کیتی ہے تیری گھر والی بھی اس حدیث دی مخالفت کرتی ہے میں نے سنن نو ملے ہے تیری گھر والی بھی اس طرح دے کام کرتی ہے حضرت عبداللہ ابن مسعود فرمان لگے میں گھر نہیں جاندا تو عورتیں پردے دار ہے تو گھر دے اندر جا سکتی ہے یا میری بیوی کول جے میرے گھر دے اندر ایسی کوئی نبی پاک دی سنت دی مخالفت موجود ہوئے آ کے میں نے آگاہ کر اے عورت عبداللہ ابن مسعود دے گھر گئی تھوڑی دیر بعد واپس آئی کہنے لگی عبداللہ میں معذرت چاہنی ہوں میں نے غلط فہمی ہوئی سی میں نے کسی نے خبر غلط دیتی سی کہ جڑا مسئلہ عبداللہ بن مسعود نے بیان کیتا ہے او دے گھر دے اندر اس مسئلے دی مخالفت ہو رہی ہے جناب عبداللہ بن مسعود دا اگلا جملہ سنا لوگو حضرت عبداللہ بن مسعود فرمان لگے ہووے میری بیوی تے نبی پاک دی سنت دی مخالفت کرے تے ایک رات بھی میں انہوں اپنے گھر دے اندر رہن دیں اس طرح نہیں ہو سکتا ہووے میری گھر والی تے میرے نبی دی سنت دی مخالفت کرے میرے نبی دی حدیث دی مخالفت کرے ایک رات بھی میرے گھر دے اندر گزارے میں اپنی گھر والی نو اجازت نہیں دیندہ میرا گھر نبی پاک دی سنت دا تابعدار گھر ہے میں اس لئے پیغام دے رہے ہیں لوگ حضرت عبداللہ ابن مسعود دی سیرت دا پہلا پیغام ہے اللہ پاک دی توحید تے ایمان لے کے آؤ اور پھر اس چیز تے پختہ ہو جاؤ اللہ دی طرف اذان دی آواز آوے فوری طور تے لبیک آ کے مسجد جاؤ اپنا تعلق اپنے رب نال بناؤ اپنا ایمان اپنے اللہ دی ذات تے مضبوط رکھو اپنے رب تو کبھی بھی بدگمان نہ ہو اپنے رب تے توکل رکھو اپنے رب تے بھروسہ رکھو نفع دا مالک بھی اللہ نقصان دا مالک بھی اللہ اولاداں دین والا بھی اللہ اولاداں واپس لین والا بھی اللہ عزت دا مالک بھی اللہ ذلت دا مالک بھی اللہ پھر اپنے اللہ نال تعلق مضبوط کرو بندے عزت نہیں دے سکتے بندے ذلیل نہیں کر سکتے بندے کامیاب نہیں کر سکتے بندے ناکام نہیں کر سکتے ناکام وہ ہوئے گا جنہوں اللہ ناکام کرے گا کامیاب وہ ہوئے گا جنہوں اللہ کامیاب کرے گا اے پہلا پیغام سیرت ابن مسعود دا لوگو تے دوسرا پیغام کیا ہے کچھ دا کچھ ہو جائے پوری زندگی اچھ سونے دی ایک بھی سنت دی مخالفت نہیں کرنی ایک بھی سنت دی کسے سنت دی مخالفت نہیں کرنی حدیث تے غور کرو حضرت عبداللہ ابن مسعود ایک مسجد دے اندر آئے تے جوں ہی مسجد دے اندر داخل ہوئے لمبی حدیث ہے میں صرف وہ اشارہ پیش کر رہا ہوں خبر دیتی گئی عبداللہ بن مسعود نو عبداللہ اساں ایک مسجد کام ویکھ کے آیا
تے لوگ نا گٹھڑیاں لے کے گٹھڑیاں کھجور دیاں گٹھڑیاں ہوندیاں او لے کے تے ماشاءاللہ مجمع لگا پیا صبح دی نماز تو پہلے مسجد بھری پئی ہے تے مسجد وچ ایک بندہ کھڑا ہویا ہے او گٹھڑیاں چکی بیٹھے نے او آندا 100 واری آکھو سبحان اللہ تے او سبحان اللہ آندا ایک آندا 100 واری آکھو الحمدللہ او الحمدللہ گروپ بنے پے نے مسجد دے اندر تے بڑا شوق لگا پیا لوگاں نو اللہ دی عبادت دا عبداللہ ابن مسعود فرمان لگے ابو موسیٰ تو انہاں نو کی آکھے پھر کہنے لگے میں کچھ بھی نہیں آکھیا میں کہ عبداللہ ابن مسعود آ جائے جیڑی گل عبداللہ ابن مسعود کرے گا پھر وہی ہوئے گی ویسے کم تے چنگا ہی ہے نا کم تے چنگا ہی ہے صبح دی نماز دا وقت ہے عبداللہ ابن مسعود مسجد داخل ہوئے اور مسجد داخل ہو کے فرمان لگے کی کر رہے ہو بھائی ایک کہنے لگا میں سبحان اللہ اخوا رہا ہوں ایک کہنے لگا میں الحمدللہ ذکر کر رہے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں اللہ دا جناب عبداللہ ابن مسعود فرمان لگے اللہ دا ذکر جی حضرت عبداللہ بن مسعود فرمان لگے حلے تے میرے نبی دے کپڑے بھی بوسیدہ نہیں ہوئے نبی پاک جڑے کپڑے پہن دے ہوئے سن او کپڑے بھی بوسیدہ نہیں ہوئے حلے تے نبی پاک دے صحابی بھی اللہ دی زمین تے زندہ نے تے اگلی گل سنو حلے تے نبی پاک دے برتن بھی نہیں ٹوٹے جڑے مٹی دے برتناں دے اندر اللہ دے نبی کھانا تناول فرماندے سن تے پانی نوش فرماندے سن دودھ نوش فرماندے سن او برتن بھی حلے موجود نے تے میرے نبی دے طریقے نو چھوڑ کے تساں اپنا طریقہ اختیار کر رہے ہیں کہنے لگے عبداللہ ما اردنا الا الخیر اللہ اے عبداللہ اللہ گواہے ساڈا ارادہ کوئی بدعت ایجاد کرنا نہیں اساں تے نیکی دے ارادے نال بیٹھے ہاں چلو ویلے بیٹھے ہاں سبحان اللہ پڑھاں گے اللہ راضی ہوئے گا لا الہ الا اللہ پڑھاں گے اللہ راضی ہوئے گا الحمدللہ پڑھاں گے اللہ راضی ہوئے گا اللہ اکبر پڑھاں گے اللہ راضی ہوئے گا اساں تے صرف اللہ پاک دا ذکر کر رہے ہاں ما ارادنا الا الخیر ساڈی نیت خیر دی نیت ہے ساڈی نیت ارادہ اے نہیں کہ لوگ ساڈی نیت جویں اکثر آندے نا پڑھیا تے قرآن ہی ہے نا مولوی ایویں حرام کیتی ہوندا پڑھتے تے قرآن ہی ہے نا ختم وچ قرآن ہی ہوندا اور کی ہوندا قرآن نو مولوی آکھی ہوندا انج نہیں انج ہوندا انج نہیں انج ہوندا انج نہیں کیتی تے خیرات ہی ہے نا کہنے لگے ما اردنا الا الخیر عبداللہ اسی نیکی دے ارادے نال کر رہے ہیں ساڈا اور کوئی ارادہ نہیں جناب عبداللہ ابن مسعود فرمان لگے جے اے نیکی ہوندی اللہ دے نبی دی وضاحت فرما کے جاندے لا الہ الا اللہ پڑھنا نیکی ہے لیکن اس طرح پڑھنا نیکی نہیں ٹولیاں بنا کے الحمدللہ پڑھنا نیکی ہے لیکن طریقہ نیکی والا نہیں اللہ اکبر پڑھنا نیکی ہے لیکن طریقہ نیکی والا نہیں حضرت عبداللہ ابن مسعود فرمان لگے جے اس طرح تسی نیکی کرو گے جس طرح تساں طریقہ اختیار کیتا ہے سنو عبداللہ دا جواب اللہ تنو ثواب نہیں دے گا اللہ تنو گناہ دے گا عبداللہ بڑا اللہ اکبر پڑھن نال بھی گناہ ملدا ہے بھلا لا الہ الا اللہ پڑھن نال بھی گناہ ملدا ہے بھلا اللہ الحمدللہ تے سبحان اللہ نال بھی گناہ ملدا ہے جناب عبداللہ فرمان لگے نہیں نہیں اللہ دے رسول دی مخالفت کرن نال گناہ ملدا ہے تسی جڑا طریقہ اختیار کیتا ہے اے طریقہ میرے نبی دا نہیں اے سنت میرے نبی دی نہیں اے طریقہ میرے مصطفیٰ دا نہیں جڑا طریقہ اللہ دے نبی دا نہ ہوئے او کبھی بھی نیکی نہیں بن سکدا لوگوں نیکی ہوئے گی جڑا سنت تے طریقہ اللہ دے نبی دا ہوئے گا جڑا طریقہ سونے مصطفیٰ دا ہوئے گا جناب عبداللہ فرمان لگے نیکی اس طرح نہیں ملے گی نیکی ملے گی تو کیسے جیسے نبی پاک نے کیا ویسے کرو گے ویسے کرو گے اور تیسری خوبی سنو مختصر کریے بات نو حضرت عبداللہ ابن مسعود دی تیسری خوبی ایسی کہ اللہ دے قرآن نال بڑا پیار کر دے سن اللہ دے قرآن نال بڑا پیار کتنا پیار کر دے سن کتنا پیار حضرت عبداللہ فرمان دے سن لوگو اے اللہ دا پورا قرآن ہے نا کم و بیش 6666 آیات نے اے اللہ دا پورا قرآن اس پورے قرآن دی ہر آیت دے بارے میں نو پتہ ہے کہ کس موقع تے نازل ہوئی تے کہ دے بارے نازل ہوئی میں نو ہر آیت دا علم ہے ہر آیت دا کہ دے بارے نازل ہوئی کس موقع تے نازل ہوئی ہر آیت دا میں گواہ ہاں
اگلی سنو میں آج پتہ لگے نا کہ فلانی آیت دے بارے جیڑا علم میرے کولے میرے کولوں زیادہ علم فلان بندے کولے تے او بندہ دور رہندا ہے پیدل سفر کر کے اوتھے پہنچا نہیں جا سکدا فرماندے نے میں پیسے کسے کول پھڑاں تے پیسے لے کے تے میں سواری لواں اونٹ تے اس اونٹ تے بیٹھ کے اس ایک آیت دا علم جیڑا میرے کولوں زیادہ کسی اور بندے کول ہوے سفر کر کے اس آیت دا علم حاصل کر کے آواں سفر کر کے تسی جمعے تے ہوندے ہو تے اے ذہن بنا کے آئے کرو اج او سنن جانا ہے جنہاں چیزاں دا علم کوئی نہیں اللہ دے دین دا علم حاصل کرن جا وقت پاس کرن نہیں جا رہے سر تال سنن نہیں جا رہے بس علم حاصل کرن جا رہے ہیں علم فرمان لگے سواری تے بیٹھ کے میں دور تک سفر کر کے جانا پوے میں پتہ لگے کہ میرے نالوں زیادہ فلاں بندے کو علم موجود ہے میں اج بھی دے سامنے دو زانو ہو کے شاگرد بن کے بواں تے اللہ دے قرآن دا علم حاصل کراں کیڑا صحابی جے دے بارے اللہ دے نبی نے فرمایا سی لوگو جے تساں قرآن اللہ دا سیکھنا ہوے تے چار بندیاں کولوں سیکھو کیڑے بندے نبی پاک نے فرمایا پہلے بندے دا نام عبداللہ بن مسعود ہے تے دوسرے بندے دا نام حضرت مولا سالم مولا ابی حذیفہ حضرت ابو حذیفہ دا غلام سالم ہے تے تیسرے بندے دا نام ابی بن کعب ہے تے چوتھے بندے دا نام حضرت معاذ بن جبل ہے جے تساں قرآن سیکھنا ہوے انہاں چار بندیاں کولوں سیکھو تے نبی پاک نے فرمایا میرے صحابہ جے تساں اونج قرآن سیکھنا ہوے جویں قرآن اللہ نے آسمان تو جبریل دے ذریعے میرے سینے تے نازل کیتا ہے قرآن دی او تر و تازگی تساں حاصل کرنی ہوے تے میری امت دے اندر ایک ہی بندہ ہے جدا نام عبداللہ بن مسعود ہے جے تساں اونج قرآن سیکھنا ہوے جویں قرآن اللہ نے آسمان تو نازل کیتا ہے اس تر و تازگی تے او لذت تے او خوبصورت آواز تے لہجہ تساں قرآن دا حاصل کرنا ہوے تے میری پوری امت دے اندر اس صحابی دا نام عبداللہ بن مسعود ہے اس عبداللہ ابن مسعود دے دروازے تے آیا جے جنوں عبداللہ ابن مسعود نے قرآن سنا دیتا جنوں عبداللہ ابن مسعود نے قرآن سکھا دیتا سمجھو اس بندے نے انج قرآن سکھیا جڑے لہجے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا تے جڑی تر و تازگی نال اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا یعنی قرآن دا حق ادا کر دین والا میرا یار جناب عبداللہ بن مسعود حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے ایک دن رات دا وقت اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو بکر دے گھر تشریف لے کے آئے تے میں نے بھی بلایا تے کسے معاملے دے اندر ساڈی پرسنل میٹنگ ہو رہی سی او میٹنگ مکمل ہو گئی رات دا کافی حصہ بیت چکا سی آپ نے فرمایا ہن گھر نہیں جاندے ہن سیدھا مسجد دے اندر چل دے ہو صبح دا وقت قریب ہون والا ہے مسجد دے اندر جا کے عبادت کرنے ہو صبح دی نماز ادا کر کے گھر جاواں گے حضرت سیدنا عمر فرمانے نے میں سجی سائیڈ تے حضرت ابو بکر تے کھبی سائیڈ تے میں تے درمیان چلا دے نبی چل رہے نے جو ہی اسی مسجد دے اندر داخل ہوئے ہیں تے مسجد دے اندر ایک نبی پاک دا صحابی ہے اللہ دے قرآن دی تلاوت کر رہا ہے تے نماز دی حالت وچ قرآن دی تلاوت کر رہا ہے حضرت عمر فرمانے نے اللہ دے نبی رک گئے کھڑے ہو گئے تے کافی دیر تک اللہ دے نبی کھڑے ہو کے اس بندے دے قرآن دی تلاوت سن دے رہے میں نبی پاک نو گزارش کی تھی اللہ دے نبی دیر ہو جائے گی تسی نماز دی تیاری کر لو اتنی دیر کھڑے ہو اللہ دے نبی دیر ہو جائے گی چلو حضرت عمر فرمانے نے نبی پاک نے ہاتھ دے نال میں نو روکیا عمر چپ ہو جا قرآن دی لذت آ رہی ہے میں نو اللہ دا قرآن سنن دے میرا صحابی قرآن دی تلاوت کر رہے ہیں میں نو اللہ دا قرآن سنن دے حضرت عمر فرمانے نے جتنی دیر وہ صحابی قرآن دی تلاوت کرتا رہا نبی پاک بیٹھے بھی نہیں اللہ دے نبی کتے گئے بھی نہیں نبی پاک اس صحابی دا قرآن سن دے رہے پھر نبی پاک دا اس صحابی رکوع وچ گیا اللہ دے نبی کھڑے رہے پھر انہیں سجدے کیتے نبی پاک کھڑے رہے پھر انہیں تشہد کیتا اللہ دے نبی کھڑے رہے جو ہی انہیں سلام پھیریا سلام پھیرن تو بعد او دی کوئی حاجت سی اپنے ہاتھ اٹھائے اللہ دی توحید بیان کیتی اللہ دی حمد بیان کیتی تے سونے نبی دی ذات تے درود پڑھیا تے اپنے اللہ کو دعاواں کرن لگا پیچھے کھڑے ہو کے نبی پاک نے فرمایا سل
لذت ہوتا او میرا یار تیرا قرآن پڑھنا اتنا اعلیٰ سی تیرے رکوع تے سجدیاں دا انداز اتنا پیارا سی تیرے دعا منگن دا انداز اتنا پیارا ہے اج جو دل رکھی اپنے اللہ کو منگ اج اللہ تینوں دے گا ضرور دے گا میں ضمانت دے رہا جیڑا کچھ تو اللہ کو منگے گا اللہ تینوں عطا فرمائے گا حضرت عمر فرماندے نے میں حیران ہو گیا اتنا پیارا قرآن پڑھن والا جدا قرآن کتنی دیر تک اللہ دے نبی کھڑے ہو کے سن دے رہے نے میں ویکھاں تے صحیح ہے کیڑا نبی پاک دا صحابی ہے اندھارا سی حضرت عمر فرماندے نے میں قریب ہو کے جا کے ویکھے اس صحابی دا نام حضرت عبداللہ ابن مسعود سی تے اس موقع تے بھی نبی پاک فرما رہے سن لوگو جنہیں حق ادا کرنا ہوئے اللہ دے قرآن دا کہ قرآن کیویں پڑھنا ہے تے کیویں قرآن سننا ہے میرے یار عبداللہ کو قرآن سنیا کرو عبداللہ اس تر و تازگی نال قرآن پڑھ دے جس تر و تازگی نال آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا خود حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں نبی پاک کو ایک دن حاضر ہویا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا یا ابن مسعود او میرا یار مسعود دا بیٹا عبداللہ جی اللہ دے محبوب پیغمبر آپ نے فرمایا عبداللہ میرے سامنے ذرا اقرا علیہ ذرا اللہ دے قرآن دیاں تلاوتاں تے کر میرے سامنے حضرت عبداللہ بن مسعود فرمان لگے اقراؤ و انزل علیکا اللہ دے نبی تلاوت کرنا قرآن سنانا تے تہاڈا حق بندا ہے کیونکہ قرآن نازل تواڈے تے ہویا ہے میری کیا اوقات کہ میں تینوں قرآن سناواں نبی پاک نے فرمایا عبداللہ میرا دل کردا سی تو قرآن پڑھے تے میں تیرے تو قرآن سنا عبداللہ میرا دل کردا سی تو قرآن دی تلاوت کرے تے میں تیرے کولوں قرآن سنا حضرت عبداللہ فرماندے نے میں اللہ دے قرآن وچوں سورہ النساء دی تلاوت کیتی ہے تے کافی دیر تک میں قرآن دی تلاوت ادبن سر جھکا کے نبی پاک دے سامنے اللہ دے پیغمبر دے سامنے بیٹھا ہویا تے قرآن دی تلاوت کردا رہا نبی پاک قرآن سن دے رہے جدوں میں اس آیت پاک تے آیا فکیف اذا جئنا بکا فکیف اذا جئنا جدوں میں اس آیت تے آیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے قرآن دی تلاوت سن رہے سن جدوں میں اس آیت تے آیا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک ہؤلاء شہیدا جدوں میں آیت قرآن دی تلاوت کی تھی نبی پاک نے فرمایا الان او میرا یار عبداللہ روک دے قرآن دی تلاوت بس کر قرآن دی تلاوت جناب عبداللہ فرمانے نے میں قرآن دی تلاوت روک کے نبی پاک دے چہرے وال ویکھیا اللہ دے نبی دی آنکھاں وچوں زارو قطار آنسو سن اللہ دے نبی قرآن سن کے رو رہے سن میں پیغام دے رہے ہیں لوگوں عبداللہ ابن مسعود قرآن دا عامل عبداللہ ابن مسعود قرآن دا قاری دے تسی چاندے ہو تسی بھی عبداللہ ابن مسعود دی سیرت تے عمل کرو تے اپنی اولاد نو قرآن پڑھاؤ اپنی اولاد نو قرآن نال دل لگاؤ اپنی اولاد نو قرآن سکھاؤ جے انج بھی سمجھ نہ آوے عبداللہ ابن مسعود دے اور اعزاز تے ذرا غور کرو لوگوں کون عبداللہ ابن مسعود او عبداللہ ابن مسعود چھوٹا جا قد دے لوگوں غریب صحابی ہے لوگوں سرداران قریش دے سامنے ایک دن صحابہ آپس وچ بیٹھے ہوئے نے مشورہ ہون لگا یار قریشیاں نو قرآن سنانا چاہیے تے کون سنائے گا قرآن عبداللہ کہنے لگا میں سناواں گا قرآن عبداللہ تو چھوٹا ہے تیرے تے ظلم کرن گے تو غریب ہے تیرے تے ظلم کرن گے فرمان لگے جتنا ظلم کرن اج میں انہاں دے سامنے قرآن پڑھ کے آواں گا عبداللہ اٹھیا تے سیدھا قریشیاں کولوں گیا قریشی سردار اپنی محفل لگا کے بیٹھے ہوئے سن عبداللہ کھڑا ہو کے الرحمن علم القرآن خلق الانسان اللہ دے قرآن دی سورہ رحمان تلاوت کی تھی قریشی سردار اٹھے لوگوں ڈنڈے سوٹے اٹھائے نبی پاک دے صحابہ بیان کر دینے عبداللہ ابن مسعود زخمی حالت دے اندر نبی پاک دے کول حاضر ہوئے اللہ دے پیغمبر نے فرمایا عبداللہ کیا ہویا یا رسول اللہ قرآن سنا کے اج مار کھا کے آیا حضرت عبداللہ کہنے لگے اللہ دے نبی جے تسی اجازت دیو میں کل بھی انہاں نو جا کے قرآن سناواں گا آپ نے فرمایا نا عبداللہ تینوں ہور مارن گے تینوں ہور تکلیف دین گے جناب عبداللہ فرمان لگے اللہ دے نبی میں اپنی پوری زندگی دے اندر کدی بھی مشرکین مکہ نو انہاں گھبرایا ہویا تے انہاں ڈریا ہویا نہیں ویکھیا جتنا میں اج ویکھیا ہے میں جو انہاں دے سامنے جا کے اللہ دا قرآن تلاوت کیتا ہے گھبرا چکے سن ہوش انہاں دے اڑ گئے سن پریشان ہو گئے سن اس وجہ تو مینوں مار رہے سن جے تسی مینوں اجازت دیو میں روزانہ انہاں مشرکین
مکہ دے سامنے جا کے اللہ دا قرآن سنا کے آواں جتنی بھی مار پوے اللہ دے قرآن دی وجہ تو قرآن پڑھن نال تے قرآن سناون نال عبداللہ ابن مسعود نو اللہ دل دا سکون عطا فرما دے قرآن دا علم رکھن والے قرآن نال محبت کرن والے مفسر قرآن عبداللہ ابن عمر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میں اس والے نال کئی سارے واقعات تساں آپ دے سامنے پیش کر سکنا ایک دن حضرت عبداللہ ابن مسعود دے نال ایک بندہ ملاقات کرنے لئی آیا انہوں بلایا میرے نال ملاقات کرنا بھی تے سویر دا ٹائم دیتا بھی صبح تو بعد آ جاویں وہ گھر دے باہر آیا تے آ کے واپسی ہو کے چلا گیا عبداللہ ابن مسعود پھر ملاقات ہوئی میں تین میں بلایا سی آیا نہیں سی انہیں کہ میں آیا سا لیکن میرے دل چ گل آئی ہے کہ صبح دی نماز تو بعد دا ٹائم ہے بچے انہاں دے ستے ہون گے گھر والے انہاں دے ستے ہون گے اس وجہ تو میں واپسی جناب عبداللہ ابن مسعود فرمان لگے تو کی سمجھنا ہے عبداللہ بن مسعود دا گھر ہوے تے صبح تو بعد قرآن دی تلاوت نہ ہوے گھر والے ستے ہون کس طرح ہو سکتا جناب عبداللہ بن مسعود فرمان لگے سن ساڈی عادت ہے میریاں بچیاں صبح دی نماز وقت ادا کردیاں نے وقت ادا کرن تو بعد اتنی دیر تک مصلے تو نہیں اٹھدیاں جتنی دیر تک صبح دے اذکار مکمل نہ کر لیں پہلے قرآن دی تلاوت پھر صبح دے اذکار پھر مصلے تو اٹھدیاں نے اپنی بچیاں دی ایسی عادت بناؤ پھر دیکھو اللہ پاک آسمان تو تہاڈی مدد واسطے فرشتے نازل فرماندا ہے کہ نہیں پھر دیکھو اللہ تانوں دلاں دے سکون عطا فرماندا ہے کہ نہیں پھر دیکھو اللہ پاک تانوں مشکلات تے پریشانیاں تو بچاندا ہے کہ نہیں خود حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے من قرأ 4 آیات من اول سورۃ البقرہ جیڑا بندہ سورہ بقرہ دیاں پہلیاں 4 آیتاں تے ایت الکرسی تے ایت الکرسی تو بعد والیاں 2 آیتاں یہ 3 مقامات ہو گئے تے تیسرے نمبر تے فرماندے نے سورہ بقرہ دیاں آخری 3 آیتاں کیڑیاں سورہ بقرہ دیاں پہلیاں 4 آیتاں ایت الکرسی تے ایت الکرسی تو بعد والیاں 2 آیتاں تے سورہ بقرہ دیاں آخری 3 آیتاں جناب عبداللہ ابن مسعود فرماندے نے جڑا بندہ پڑھ لوے لم یقربہ ولا لاہلہ یومئذ شیطان اس بندے دے قریب ہونا تے دور دی بات او دی نسل دے قریب بھی اس دن شیطان نہیں آئے گا جڑا بندہ قرآن دی تلاوت کرے کنی آیتاں سورہ بقرہ دیاں پہلیاں 4 آیتاں ایت الکرسی تے ایت الکرسی تو بعد والیاں 2 آیتاں تے سورہ بقرہ دیاں آخری 3 آیتاں یہ 4 جگہ سورہ بقرہ دیاں نے جڑا بندہ یہ تلاوت کرے لم یقرب ہو اس بندے دے قریب بھی نہیں آئے گا ولا اہلہ اور اس بندے دے گھر والیاں دے قریب بھی نہیں آئے گا کدوں یومئذ شیطان جس دن بھی بندہ یہ آیتاں تلاوت کرے گا اس دن شیطان انہاں دے قریب نہیں آئے گا اگلی بات سنو فرماندے نے ولا یقرأ علی مجنون الا افاقا تے کسے مجنون پاگل تے کسے مجبور تے کسے بیمار بندے دے اوتے اگر اے ایتاں پڑھ کے تسی دم کر دیو اللہ پاک اس بیمار نو صحت یاب فرما دے گا اللہ پاک اس مجنون نو اللہ پاک افاقہ عطا فرما دے گا صحت تے تندرستی عطا فرما دے گا 3 چیزاں بیان ہوئیاں نے عبداللہ ابن مسعود دیاں پہلی چیز اللہ دی توحید نال تعلق دوسری چیز نبی پاک دی سنت نال تعلق اور تیسری چیز اللہ دے قرآن نال تعلق اللہ تو دعا ہے اللہ اس سنت نو انہاں دی سیرت نو سن کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین